جمعہ کا اذان ثانی نہیں کہتے، حالانکہ اس کا ثبوت بخاری 125 جلد اول میں ہے۔ قرآن و حدیث کی روشنی میں جواب دیجئے۔ ددی جواب قرآن و حدیث پر روشنی کی داد ہے۔ چاہ اللہ رب العالمین منتوئی کہ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، کم شے چتاست رسول درکی دا پاغبا نیامنو کئی، کم شے نے چتاست رکاو کی منکنو دا غیر منشے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پا زمانہ کی دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پا زمانہ کی، دا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پا زمانہ کی، اور پا ابتدائی زمانہ دا خلافت دا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی دا غا اذان مدقیو اذان چھے کلبا امام ممبر باندے کیناستو خطبے دفارا دا جماعت پا دروازے باندے با اذان کی دیشو دقیو اذان یو خمم دا بدعات شروع کرے دے، اکثر اہل حدیث ان پر یہ بدعات کی اختہ دی او نور خپرے دا چھے کلے امام ادری گی ممبر باندے کینی او امام مخت والاری اذان کئی، دا امام مخت اذان کول نشتے۔ الحمدللہ من خوبا قول جماعت کی جاری کرے دے اور زی چکم دے خطبہ کو مالتوں دعوی مجالکا نوازی سرابہ کوئی، بہرحال دا سنت خلق اپریہ خیرے نمدق یو اذان بو دا دین علاوہ بالاذان نو۔ اما عثمان رضی اللہ تعالی عنہ بخاری کی چکم خبر دے آغت دا ویلی دی چھ عثمان رضی اللہ تعالی عنہ پا زمانہ کی کرے چھ خلق دیر سول آغا وقت کی گڑھے گانے خلقوں سرہ نوی، نو خلق چی ڈیر شو نو امام بخاری رحمت اللہ علیہ فرمائی زاد عثمان الازان الثانی علی الزورائی وہوا مکان مرتفع فی سوق المدینہ، آغا دا ازان اکنو او ازان چکن دے نو زورا مقام باندے شوئے ہو، آغا زورا دا مدینی منوری دا بازار کی یو اچت زی یو ڈپ کا غندی مدینہ منورہ کی اب بازار پر مینز کی کرے دے منگم تاستوئے رو کاغسی ضرورت وی منگ خو آگا ضرورت زکے نگنو چی یو خو گرائیگانی پیدا شی بل نسپیکرون پیدا شو آگا ضرورت اس نشتے کتاس وائی چی ضرورت شتے نو بیشک منگم در سرو منو خوچ عثمان رضی اللہ تعالیٰ عنہ سنگ کرے دے امام بخاری چی سنگ بیان کرے دے آغا سو کئی چی امام بخاری رحمت اللہ علیہ فرمائی چی زورا مقام کی کئی دو اور زورا دے کم یا اوڈکشن دی یا چی کم دے معاجم معاجم البلدان والا کم معاجم چی گوری نو اگبتا استدا ہوئی چی وہ ہوا موز و مرتفع فی سوق المدینہ دا زورا چی کم دے نو یا اچت زیو مدینی منوری پا بازار کی منگم در تو چھ پا بازار کیوں کئی دوی ما خبر ادا چھ مدینی منوری کی یو اذان کی دل ستاسو خو پا ہر جماعت کی شپیتہ اذان کی کہ کلی کی شپیتہ جماعتوں نے شپیتہ اذان کی گی ارکت داو خوز صرف دا خلقو دا اعلان دا پارا چھ دا مسبخین وقت داخل شوئے دے دا خطبی وقت داخل شوئے دے عثمان رضی اللہ تعالیٰ نو ضرورت پا بنیاد باندیال تو پرو کدا غسی ضرورت وی اول ز عمل کوم و انشاءاللہ زب آغا سے آمنو کم چی کمی عثمان رضی اللہ تعالیٰ عنہ کرے دے اور نران شئی اللہ دے تر توفیق در کی چی سنگا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کرو آغا سے ہو کئی بازار پا میرز کیوں کئی اور ڈبکہ باندے ہو کئی جائی ہو کئی